آکھے آکھ تو نہیں وکھ کر دے چنگیاں ماں والے نہیں سیدنا عمر تے شک کر دے چنگیاں نسل والے نہیں صدیق دی صداقت تے شک کر دے آکھے آکھ تو نہیں وکھ کر دے ایک پیو والے نہیں امیر معاویہ تے شک کر دے اوہ تینوں ملنی ہے رب دی رضا اوہ تینوں ملنی ہے رب دی رضا صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے ابو بکر عجیب تیری یاری ہے تو تے آقا تو سوئی تک واری ہے یاری تیری دا قرآن ہے گواہ یاری تیری دا قرآن ہے گواہ صحابہ نال پیار کر لے گلدستہ خطبہ قرآن و سنت دے نوجوان خطبہ دا عظم نبی پاک دی ختم نبوت واسطے صدیق اکبر دی صداقت واسطے سیدنا عمر فاروق دی عدالت واسطے سیدنا عثمان غنی دے حیا واسطے سیدنا عثمان غنی دے حیا واسطے حیدر کرار دی جرت و بہادری واسطے نبی پاک دے صحابہ دا دفاع رج کے کرانگے گج وج کے کرانگے